السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ویہلے او؟ ہاں جی۔ اینے پیسے لائے آ، کوئی کم شم کر لو، ویہلے کھا کے تسیں مرنا۔ شیو کراؤنی آ یا مطلب نہاؤنا وا، مطلب کم تے مطلب۔ پانی گرم آ؟ نہیں جی، پانی گرم، پانی سردیاں نوں گرم کری دا جی۔ ہن تاں گرمی آ، ویسے کھل لہہ جانی بھا جی۔ نہیں نہیں، اوہ سیانے کہندے آ، گرمی گرمی نوں ماردی اے، سردی سردی نوں ماردی اے۔ ہاں جی، تے عقلمند بے عقلے نوں ماردا اے، سنیا؟ اصل چ نا اسیں ایہہ گرم پانی نال نہانا پسند کردے آں۔ اچھا۔ ساڈے جثے ہیگے آ ذرا آتشی۔ جی؟ آتشی جثے آ ساڈے۔ تے آتش دے اتے ٹھنڈا پاؤنا چاہیدا، تسیں گرم پا کے دوجے گاہک وی ساڑو گے میرے۔ ٹھنڈے پانی نال نہاؤ بھائی، ایہہ دھنداں چ گرم پانی نال نہائی دا وا۔ اوہ دھنداں نوں اسیں ٹھنڈے پانی نال نہائی دا رات دے نا۔ پٹھا ہی چل جی۔ پٹھا ہی چلدے بھائی نا، سردیاں نوں گرم پانی نال نہائی دا وا، گرمیاں نوں ٹھنڈے نال نہائی دا وا۔ ویرا، اسیں نا، ایہہ ساڈی فیملی جیہڑی ہیگی آ نا، اسیں آں بڑے نفیس۔ نہاتے ہی نہیں کدی۔ نہیں، نہائی دا اسیں سردیاں نوں ٹھنڈے پانی نال، ہودی دے پانی نال۔ اوہ تہاڈا بھلا ہو جے تہاڈا۔ گرمیاں نوں اسیں گرم پانی نال نہائی دا۔ بئی ٹھنڈا پانی پا پا تسیں تے فیر میل جمائی ہونی پنڈے تے۔ اوہ تاں گرم پانی نال لہنی اے میل بھا جی۔ تسیں طب دی روح نال آ جاؤ، اسیں اوہدے حساب نال نہائی دا۔ تسیں طب والیاں کول نہا لو فیر جا کے، ساڈے کول تے سادہ ہی حمام آ بھائی نا۔ ایتھے نہیں اسیں پانی گرم کری دا۔ ہن اسیں لکڑ بالی تے سارے گاہک باہر دوڑ جانے آ۔ اوہناں نے کہنا پتہ نہیں اندر بھون بھجاؤندا اے۔ اگ نہیں لا سکدے بھائی نا اسیں۔ میں پچھلے دناں چ نہاتا نا ایتھے نال ہی پرے حمام تے۔ تہانوں دن یاد آ کدن نہاتے تسیں؟ میں اودوں تیسری سی۔ تیرا بھلا ہو جائے۔ مطلب تیسری چ نہاتا یا اک واری بلے بلے، یا دنیا تے آؤن لگا نہاتا واں یا تیسری چ نہاتا، تے ہن تے فیر تینوں 60 سال ہو گئے نہاتے نوں۔ مسئلہ ایہہ آ کہ پانی گرم چاہیدا۔ پانی گرم نہیں بھائی، پانی ٹھنڈا ہی آ ساڈے کول۔ پتہ کی گل، میں اوتھے حمام تے نہاتا سی، اوہناں دی نا اوہ گرم پانی دی ٹوٹی نہیں سی، اوہناں نے وچ گلی دتی سی، اوہ کتے پانی نے پریشر ماریا تے میرے آہ پانی وجا، میں انج ہویا۔ نہیں، جدوں جے تے ٹوٹیاں اپنیاں صحیح آ۔ ٹوٹیاں ساڈیاں صحیح آ بھائی نے، ٹب رکھے آ وچ۔ اکثر حماماں تے میں شیطان دیاں ٹوٹیاں زیادہ دیکھیاں۔ نہیں نہیں، ساڈے کول دوجیاں وا، سٹیل دیاں۔ نہیں، تہاڈے توں محسوس ہو رہیا ایتھے وی شیطان دی ٹوٹی اے۔ جی؟ او بھائی جی، تسیں ہن کراؤنا کی اے؟ مینوں پہلوں ایہہ دسو بئی شروع کیہڑے، پہلوں نہاؤنا یا شیو کراؤنی پہلوں؟ میں کہہ رہیا پہلے فیشل کرا لئیے۔ کتھوں دی؟ آہ گٹیاں دی۔ منہ دی فیشل ہوندی آ۔ ایہہ پہلوں کرائی فیشل کدی؟ نہیں جی، فرسٹ ٹائم ہی کرانی آ۔ اچھا جی، فیشل فرسٹ ٹائم کراؤنی اے۔ میرے چاچے دی شادی اے۔ اوہ چاچا وی ویاہن والا اجے؟ نہیں، اوہدی اٹھویں شادی اے جی۔ اوہ کوڑھ ہویا اوہنوں، مر جاندی زنانی اوہنوں ہتھ لاؤندے ای۔ ساڈے نا پیکج ہیگا فیملیاں دا، اسیں نو شادیاں کردے آں۔ تہاڈا بھلا پے جے، تہاڈا بیڑا غرق، چٹ کر گئے۔ اچھا، ایہہ مطلب رشتہ باہر کردے یا اپنی فیملی چوں لوہندے کسے نوں؟ نہیں، رشتے اسیں باہر ہی کردے آں۔ ہاں، باہر ہی کرنا، جنہاں نے ویکھیا اوہناں نے تھوڑا دینا تہانوں۔ جے کوئی اپنے والے اک دو ہیگے آ تے اسیں حامی بھر لیندے آں۔ بھائی، تسیں حامی نہ بھرو، تسیں ہوکے بھرنے جدوں تہاڈیاں میں دھرانگاں جیہاں دینیاں۔ بئی تسیں گاہک جے، تسیں کم والی گل کرو، تسیں ایتھے وچولے کول آئے جے۔ مسئلہ ایہہ اے کہ میں وی اگوں شادی کراؤنی آ نا، تن تے میریاں ہو گئیاں، ہلے چھ رہندیاں۔ چلو اک دو اسیں تہاڈے ول کر لاں گے، اوہدے نال ایہہ آ بئی کم کم وی ایتھوں کراؤندا رہاں گا۔ اچھا۔ تے رشتے داری وی اپنی پکی ہو جو۔ ایہہ مطلب تہاڈے رشتے داری چ رواج اے کہ نو شادیاں والیاں کولوں چنڈاں چُنڈاں کھا کے تے فیر 10ویں ول ویکھنا تسیں؟ نہیں، چنڈاں نہیں اسیں کھاندے۔ ہاں جی، ہور تسیں کی کھاندے؟ اوہ ہور فیملیاں چنڈاں والیاں۔ ساڈے صرف گالاں چلدیاں، دو چار گالاں توں بعد ساڈی صلح ہو جاندی اے۔ اچھا۔ ہاں جی۔ اگلے ویکھدے ای گالاں کڈھ دیندے ہونے بئی اینڈ تے وی تینوں پینیاں ای آ۔ نہیں، ضروری نہیں بئی ویکھ کے گالاں کڈھنیاں۔ اچھا جی، فیشل دا لینے اسیں 1000 روپیہ۔ ساڈے ولوں تسیں جنے مرضی لوو، اسیں اک ٹائم ہی کراؤنی اے فیشل۔ اچھا، اچھا۔ تسیں اک مہینے دا پیکج دے رہے او؟ نہیں بھائی نا، ایہہ ادھے گھنٹے چ کر دینی اسیں۔ اسیں کیہڑا ایتھے گوہ بنھنی آ، فیشل ای کرنی، کیہڑا کندھ کرنی ایتھے۔ آ، ادھے گھنٹے والی اے۔ نہیں نہیں، اسیں ایہنوں ادھا گھنٹہ لاواں گے، کیونکہ میں بندے نال دو سدنے آ۔ ایہہ کانڈیاں نال ہونی آ، ہتھاں والا ایہہ کم نہیں بھا جی۔ ایہدی پہلوں رگڑائی ہونی آ۔ بھائین۔ ہاں جی۔ تسیں گل کسے ہور پاسے لجا رہے او۔ میں گل اودھر ای لجا رہیا جو تسیں کہہ رہے۔ ایہہ جے نا چپس نہیں رگڑی دی، اوہ مشین لگنی تہاڈے تے، کیونکہ ہتھاں والا ایہہ کم نہیں، ہتھاں توں ودھیا پیا کم ایہہ۔ لو، منڈے کولوں میں فیشل کریماں پچھ لواں ذرا۔ پچھو۔ ہیلو، ہاں جانے، کتھے آ؟ ایڈی جلدی کوئی فون چکدا؟ ایڈی جلدی کوئی فون چکدا؟ اوہ شاگرد ہیگا۔ کیوں بدھو بنایا سانوں؟ اوہ تابعہ دا شاگرد آ، ویکھو کال نہیں چلن ڈئی۔ ہاں ہاں۔ او پتری، فیشل پئی تیرے کول کوئی پرانی؟ کنی کو پرانی آ؟ 5 کو؟ نہیں نہیں پت، ہور پرانی چاہیدی آ۔ ہاں جی، ہاں جی۔ کوئی ایکسپائر چاہیدی اے جیہڑی انج ملیاں ای ساری چھل لہہ جاوے ایہدی بھائی دی۔ میں حقہ دھرن لئی کوئی پرانے گڑ واسطے نہیں آیا، میں فیشل کراؤنی اے۔ ہاں جی، ہاں جی، آہ اوہدی آواز آ رہی گاہک دی۔ کسٹمر۔ ہاں جی، کسٹمر آ۔ ہاں۔ ہاں، میرا پتر۔ انویسٹر، انویسٹر۔ ہاں جی، ہاں جی۔ پیسے دھیلے والا۔ اچھا، سامنے ویکھ آ، نتھی دی دکان کھلی، اوہنوں کہہ پرانا کولا پیا تے کو پیسیا چاہیدا۔ ہاں، ہاں۔ پہلے دند صاف کرنے آ۔ او بھائی، فیشل چ پاؤنا وا، ایہہ رگڑائی چنگی منگنی اس مال نے۔ ہاں جی، چلو ایداں کر، 5 کلو کولا لے آ اوتھوں۔ ہاں، ہاں۔ اچھا، ریگ مال پئے تیرے کول؟ کولے تسیں بہتے دس رہے او، نال بےبے دے کباب تلنے آ۔ ہاں، ہاں، ریگ مال پئے، ریگ مال؟ نہیں پت، لکڑ دا نہیں، لوہے دا چاہیدا، لوہے دا۔ ہاں جی، ہاں جی۔ او یار، رگڑائی کرنی آ تے اتے ملبہ ٹھہرنا ایہدے۔ ہاں جی، ہاں جی۔ آ بس میں، اچھا، تیل آلیاں ٹاکیاں پئیاں، ورکشاپ توں پچھ پنج ست۔ پکاؤنی نہیں، پکاؤنی نہیں، فیشل پکاؤنی نہیں پہلوں؟ سادی کر دیواں؟ محنتی، محنتی۔ آ وی سادی کر دیواں ایہدی۔ محنتی، محنتی۔ ہاں میرا پتر، بھیج جلدی جلدی سامان بھیج۔ السی دیاں پنیاں پچھ ہیگیاں؟ ہاں جی؟ السی دیاں پنیاں۔ او میں تاں پچھن والے نوں دساں سہی، میں دادکیاں ولوں آیا۔ او توں کم کراؤن آیا، چھلا کٹن آیا ساڈے ول؟ تینوں کیہدیاں پنیاں کھواؤندے پھریے اسیں؟ ہیں، ایڈی نونہہ آئی ساڈے کول توں۔ تینوں کیہڑی گلوں پنیاں کھوائیے وی؟ میں زندگی چ پہلی واری کراؤن لگا فیشل۔ فیشل کراؤن لگا پہلی واری۔ ایہہ کرنا ای پہلی واری، ایہنوں کسے نے ہتھ ای نہیں پاؤنا۔ ایہہ تے میرے کول گاہک نہیں، میں تاں ہتھ پاؤن لگا۔ میرے کول گاہک ہوندے، میں تینوں باہر ای روک دینا سی۔ ایڈا کتے پانی توں گرم منگن ڈیا وا، فیشل توں کدی کرائی نہیں، نہاؤنا توں پتا نہیں کنے سالاں بعد آ۔ او جدن مینہ پیندا اودن ای نہاؤندے تسیں اوئے؟ نہیں، میں جدوں مینہ پیندا اودوں میں اکیڈمی ہوناں۔ اکیڈمی کی کرن جاندا توں؟ او اوتھے کردا توں؟ میں پڑھدا، ستویں چ آں۔ تیرا بھلا پے جے تیرا۔ چنگا سیانا ہو کے داخل ہویا توں، ہیں؟ جدوں پہلی شادی ہوئی اودوں میں چوتھی چ سی۔ تیرا بھلا پے جے تیرا۔ او تیرا تے کافی، تیرے تے اندر دی وی فیشل ہون والی آ۔ او توں تے کافی گندا جیہا بندہ لگن ڈیا مینوں۔ او مینوں ایہہ سمجھ نہیں آؤندی، ایہہ پہلوں کدی نہیں ویکھیا، کیہڑے ملک چوں آئے او؟ زیادہ ساڈی نا ایہہ جیہڑی اے بہن اٹھن، ہاں۔ ماسکو آ۔ تیریاں گلاں توں لگدا ہڑپا نہیں ٹپیا کدی توں۔ ملک ویکھ لے کیہڑے کیہڑے دسن ڈیا توں۔ نہیں، اسیں اودھر گئے ای نہیں۔ ہڑپا کی آ؟ کی ہڑپا؟ اچھا، جتھے پوری فیملی غرق ہو گئی تہاڈی، اوہدا نہیں پتا تہانوں اوس شہر دا۔ اوہ شہر نوں یاد رکھو، کیونکہ تہاڈی واری وی اوتھے ای آؤنی آ۔ سمجھ آئی نا؟ ایہہ تہاڈیاں نا ایہہ سوچاں غلط آ۔ آ منڈیا، آ جلدی ویکھ، پمپ چلا، ٹینکی چ پانی بھر۔ بھا جی، پانی ٹھنڈا وا، ساکو پانی گرم نہیں۔ نہیں، نہیں، پہلے گیزر تھلے اگ بالو۔ اوہ جیہڑیاں تسیں تیل والیاں ٹاکیاں منگوائیاں نا، ہاں جی، ہاں جی۔ پہلے پانی گرم کر کے مینوں نہوا لو۔ نہیں بھا جی، پانی گرم نہیں کرنا ہیگا۔ اوہ تیل ٹاکیاں ساڑ کے نا اوہناں دی بر بناؤنی آ، اوہدے نال فیشل ہونی آ، اوہ کریم چ پینیاں وا۔ تسیں فیشل رہن دیو، پانی گرم کر لو، فیشل میں فیر کتے کرا لوں گا۔ نہیں، پانی گرم کاہنوں آ؟ بھانڈے دھون آیا ساڈے توں؟ کیہڑی گلوں پانی گرم کرائیے وی؟ ہلے چاچے دیاں دو شادیاں پئیاں، میں اگلی شادی تے فیشل کرا لوں۔ ایس واری نہاؤن دا سانوں آرڈر آ۔ او تیرے سارے ویاہن والے ای پئے آ۔ او جیہڑے ویاہے آ، اوہناں دا وی ویاہ کرنا تسیں؟ تہانوں دسیا کہ ساڈیاں شادیاں نو the package ہوندا۔ کنیاں دا؟ نو شادیاں دا۔ تہاڈا بھلا پے جے تہاڈا۔ ہن تیری دعا نال میریاں تن ہو گئیاں، چھ رہ گئیاں۔ بلے، بلے، بلے۔ جے کوئی اپنے تائی، چاچی، ماسی، پھپھی، ہاں جی۔ ایہہ اللہ معافی دیوے، اللہ دے کماں چ سانوں بولنا تاں نہیں چاہیدا۔ ہاں جی۔ جے کوئی رنڈیاں ہوئیاں نا، ایہہ اوہ دے دیو۔ بھائی، اوئے عقل نوں ہتھ مارو بھائی، کی کرن ڈیا توں؟ پتا کی گل، میرے تائے دے وی ہلے دو رہندے آ۔ او میرے ولوں تہاڈی پوری فیملی رہ جاوے، توں دس ہن جلدی مینوں دس، پہلوں شیو کراؤنی اے کہ فیشل؟ پانی گرم ہوئے گا نا جی فیر۔ او پانی کیہڑی گلوں گرم کریے اسیں، ہیں؟ ککڑاں دے پنجے دھون آیا توں ایتھے؟ کیہڑی گلوں پانی گرم کریے اسیں؟ جس طرح او گرمیاں دے وچ پانی کون گرم کردا بھائی؟ جیویں دکاندار کسٹمر نال بولدے ہوندے آ، اونج بولو۔ نہیں، میں تاں کچھڑ چڑھ جانا تیرے۔ ایڈا توں میرا باندر، فٹافٹ کچھڑ بہہ جاویں، میں تماشا کردا۔ باندر فٹافٹ بہہ جاویں۔ وے دس مینوں سودے ای بھل گئے، میں کیہڑے لاؤنے ایہدے تے۔ اتوں منڈا لیٹ ہون ڈیا وا۔ میں کہندا بھا جی، پہلوں تسیں نہا لوو ٹھنڈے پانی نال۔ گرم کرو نا، ٹھنڈے نال نہا سکدے۔ او گرم کی، جوڑ دکھدے تیرے؟ وی ٹکور کرن آیا توں؟ وی باہروں تینوں ٹھڈے وجے، تینوں گرم نال ای نہاؤنا توں۔ میں پچھدا پچھاؤندا آیا۔ پچھدا پچھاؤندا آیا۔ ایہہ سارے حمام ای آ، کسے نے وڑن ای نہیں دتا ہونا۔ میں آپ ای نہیں گیا، مینوں پچھے آوازاں ماردے سی، مینوں کہہ رہے، "زین ایدھر آ جا، زین ایدھر آ جا۔" میں کہیا، "نہیں بھائی۔" زین آیا نال تیرے؟ ایہہ تیری ایہہ گلاں نے میرا اپنا ذہن خراب کر دتا۔ او تیرے ورگے بندے دا ناں ہوندا فقیر حسین، جپھا، بولا، کوڈو، بالا۔ ایہہ زین زون کدھر، مطلب ڈیسنٹ فیملیاں دے ناں رکھے توں اپنے۔ آہ جیہڑے ناں تینوں یاد آ، لگدا واہوا ای ماڑی فیملی the. ایہہ ماڑی فیملی دے ناں آ؟ ہاں جی۔ زین، کامی، ایہہ ماڑی فیملیاں چ؟ ایہہ ساڈے آ، صہیب، نبیل، قیصر۔ اچھا، کاروبار کی اے تہاڈا بھائی نا؟ میں دسنا نئیں چاہندا، لوک فیر تویت دھاگا کراندے آ۔ نئیں، توں ہن رچھ نچاؤندا ہوویں، اوہدے تے تویت دھاگا کتھوں چلنا؟ اوہ تے آپ ایڈا کالا ہوندا۔ ہن تسیں میرے نال گفتگو کرنی آ یا کم کرنا؟ او کم وی کر دینے آں بھائی، پہلوں نہا لا، میں تے کہندا پہلوں ایہہ تے مٹیریل لاہ جیہڑا سڑک توں چک کے منہ تے مل کے آیا توں۔ آہ اتلا گھٹا تے لاہ، دوجا میں لاہ دینا فیر۔ آہ کی اے؟ ڈیٹول آ جی۔ تھوڑا جیہا پانی چ پا کے دے۔ اوئے آہ پین والا نئیں، پانی چ پا کے دے، تینوں گیس ہوئی آ؟ او بھائی ڈیٹول آ، ایتھے شیو چ لائی دا، شیو والے پانی چ پا کے۔ او تیرا بھلا ہووے اوئے۔ ہولی رگڑ ماریں، اگ نہ پا لئیں اپنے آپ نوں۔ ایتھے سارے تولیے تولے ٹنگے آ، ساڈا نقصان نہ کر دئیں بھائی، تیری مہربانی آ۔ ہن تسیں مینوں ایہہ دسو پہلوں۔ ایتھے ہوٹل ہیگا اپنا کوئی؟ جی؟ ایتھے کوئی لاگے شاگے روٹی والا ہوٹل ہیگا؟ ہاں جی، ہاں جی، آہ چونک دے وچ ہوٹل۔ ایہدے کول تھوڑا جیہا رائتہ پوا کے لیا۔ اوئے یار، رائتے والی نئیں بھائی، جدوں شیو کری دی آ، جھگ ایہدے چ رکھی دی آ اسیں۔ سوری، فیر میری مسٹیک آ۔ کھان پین تیرا واہوا ڈاہڈا ای لگدا مینوں۔ پتہ کی گل، ساڈی فیملی بڑی اچھی اے۔ نئیں، اوہ تاں لگن ڈیا تیرے مہاندرے توں بہت اچھی فیملی اے، بہت اچھی فیملی دا توں۔ گلاں بتھیریاں ہو گئیاں۔ ہاں جی۔ پانی گرم کرو۔ اوہ پانی کتھے گرم کر دیواں میں؟ اوہ کیہڑی گلوں پانی گرم کر دیواں؟ اوہ دوجا سارا پانی خراب کر لواں؟ تیرے کلے واسطے پوری ٹینکی گرم کر لواں میں؟ میرا دماغ خراب ہو جانا۔ دماغ خراب ای آ تے گرمیاں دے گرم نال منگن ڈیا پانی۔ میرا دماغ خراب ہو جانا، تیری دکانداری رڑھ جانی آ۔ ہیں؟ اسیں 160 بھین بھرا واں۔ اوہ 160؟ ہاں جی۔ بلے بڑے۔ پتہ کی گل اے؟ ہاں جی۔ ایہہ تسیں آہ فٹافٹ میرا کم کر دیو، ہلے باقی دے وی آنے آ۔ تیرا فٹافٹ نئیں ہونا، ایہہ تے مہینیاں دا کم آ جیہڑا توں فٹافٹ کہن ڈیا۔ ایہہ تے مینوں کھلیاں پے جانیاں، میں تے بندے دو گھٹن والے سدن ڈیا، تیرا کم کرنا۔ بھائی، اسیں شادی تے جانا، ہلے باقی دے کسٹمر تہاڈے پئے آ۔ میں تہانوں دسیا 160 آ۔ تیرا بھلا پے جے، او شادی تے جانا توں؟ او تینوں کیہنے سدیا شادی تے؟ چاچے دی۔ چاچے دی شادی اے۔ اچھا، جیہڑے 160 آ بھائی نا، اینا انتظام ساڈے کول نئیں۔ اسیں تے تہاڈا بھگتان پتہ نئیں کداں کرنا وا۔ اس طرح کرو وی ساڈے ٹینکیاں ہیگیاں وڈیاں۔ اچھا۔ اسیں دو پیپ اودھروں لا لینے آں۔ اچھا، کڈی دوروں اسیں پیپ پاؤندے پھراں گے؟ تسیں ایداں کرو، سارا ٹبر ٹرالی چ باہو تے تسیں وڈی نہر تے چل جاؤ۔ پتہ کی گل اے؟ ہاں جی۔ کئیاں نوں تیرنا آؤندا، کئیاں نوں نئیں آؤندا۔ اوہ فیر 160 چوں 20 30 رہ جانے، باقی تے گھیں ہو جانے آ۔ تے چنگا نا، تہاڈے چوں اگے تریا کیہڑا؟ تسیں تاں ڈبے پئے جے، تہانوں پتہ نئیں لگن ڈیا۔ جا کم کر، ڈبے کاہدے نال؟ اچھا۔ ساڈے تاں کدی پیسے نئیں ڈبے۔ اسیں پنڈ چوں کسے کول پیسے لینے، گھر آ کے دے کے جاندے آ۔ اوہناں نوں پتہ لمبڑاں دا جیہڑا کم آ، ایہہ بڑا کبا ہوندا۔ تے جے تہاڈے پیسے نئیں ڈبے تے بندہ کداں ڈبو گا؟ جیہڑا تہانوں پتہ ڈبن والے آ، اوہناں نوں پل تھانی نا پرلی سائیڈ تے کھلارنا، اوہ تولیے لے کے کھلون۔ ایدھر دو بندے صابن لاؤن والے، صابن لا لا وچ سٹی جان، پریوں پھڑ کے اوہ تولیے ماری جان۔ 15 منٹاں، 20 منٹاں چ تسیں نہا لینا ساریاں نے۔ پتہ کی گل اے، پانی چڑھیا ہویا نہر دا۔ اچھا۔ جیہڑے چھوٹے آ نا، اوہناں نوں ہیگی اے معدے دا مسئلہ۔ اچھا۔ چلو اوہ تے نئیں ڈبدے۔ اچھا۔ دوسریاں نے ڈب جانا، مینوں پتہ۔ کوئی نئیں، جنا پانی چڑھیا تے میل وی تے گوڈے گوڈے چڑھی آ۔ ایہہ اوتھے ای لہنی بھرمے پانی نال بھائی۔ آہ جنے پانی نال تسیں نہاؤنا نا، اسیں 10 گاہک بھگتا لینے آ ایتھے۔ میل دو جگہ تے ہوندی اے، یا منہ تے ہوندی اے یا دل چ ہوندی اے۔ ساڈے منہ چ آ، تہاڈے دل چ آ۔ او نئیں بھائی، ساڈے دل چ نئیں، اسیں آؤن والے کسٹمر دی خدمت کری دی آ بھائی نا۔ تدی تے توں پنیاں نوں تیل لا تا میرے۔ وی پنیاں؟ کیہڑی خدمت؟ او پنیاں نوں تیل کیہڑی گلوں لاواں؟ توں بڑے چور پھڑدا آیا راہ چ، تیریاں پنیاں نوں تیل لا دیواں۔ یار، گل ودھ نہ پا، تیری مہربانی اے، پانی گرم کر۔ او پانی گرم نئیں ہونا بھائی، کیہڑی گلوں پانی گرم کر لئیے؟ ایتھے نہ ہتھ ماریں۔ کی ہویا تینوں؟ ایتھے نہ ہتھ ماریں، توں انج ای اے جیویں توں ایہہ کھکھر نوں ہتھ پا لینا۔ ہاں جی۔ کھکھر نوں ہتھ پا لینا توں۔ بھاجی، کھکھر ہوندی پیلے بھونڈاں دی، ایہہ ڈیمو آ۔ تہاڈی کھکھر نئیں ہوندی، تسیں تے رڈاں رڈاں چ کتے ڈیرے لائے ہوندے آ۔ ایڈی کتے تینوں، او ویکھیں او بھائی۔ او ہر شے پائی جانا، او ایہہ کیمیکل آ، ایہنے تیریاں اکھاں لوہ دینیاں سی ہنے۔ آہ منہ دا تے بیڑا جھٹ۔ ایتھے ہوندی اکھ کہ ایتھے ہوندی اے؟ توں ایتھے کدھر پاؤن لگا سی؟ میں نک چ۔ اوئے نک والا نئیں بھائی، ایہہ شیو چ پائی دا وا۔ بیڑا غرق کر دواں تیرا پھڑ کے کتے۔ ویکھ تاں سہی، توبہ توبہ۔ میرے نا اس طرح دے وال کٹ دے۔ او بھائی، ایہہ ہے کیہڑے سر دے وچ؟ ایویں مشین کھائیں گا سر چ میرے کولوں۔ اوئے آہ والاں والا نئیں، ایہہ برش ہیگا، ویسے ڈیکوریشن پیس ہیگا بھائی نا، انج رکھی دا۔ ویکھو، تیرے نال سوہنا اوہ لگن ڈیا۔ فیر اس طرح کرو، اک آہ دے دیو، ایہہ میں اپنے چاچے نوں گفٹ کر دوں گا۔ جدوں اوہدی نویں شادی ہوئے گی، ایہہ فیر میں لیا کے ایتھے رکھ دیاں گا۔ او بھائی، میری گل سن، ایتھے گفٹ گفٹ نئیں ہونا ہیگا۔ تسیں ایداں کرو، ٹھنڈے پانی نال نہاوو، باہر آؤ تے ٹھنڈے پانی نال نئیں ساڈے کول نہاتا جانا، مسئلے بندے آ۔ او کیہڑے مسئلے بندے آ اودھر؟ گھراں چ ساڈے لڑائی پیندی، اسیں ٹھنڈے پانی نال نہا لئیے، 2 سال ساڈے لڑائی نئیں جاندی۔ تیری مہربانی اے، پانی گرم کرو۔ اوہ گرم پانی نہیں کرنا بھائی، اسیں گرم پانی کیوں کریے؟ کیہڑی گلوں کریے گرم پانی؟ میں پیسے دینے، میں تہاڈے کول اللہ واسطے۔ میں نہیں تیرے کول پیسے لینے۔ اوہ دیچکا لے آ گھروں، ایتھوں پانی بھر دینے آں، اوہ سڑک تے گرم کر لا جا کے۔ وی شکرقندی بالنی اے تے پانی گرم کر دئیے تینوں۔ چھلیاں دا کم تے نہیں تہاڈا۔ میرے نال اینی زبان نہ چلائیں۔ تے ہور کی چلاواں؟ 160 بھرا واں اسیں۔ تے میں کراں؟ اک دی وی بددعا لگ گئی، تہاڈے بیڑے پار ہو جانے آ۔ اوئے 160 بھرا، جنے چھلے تہاڈے ول پئے، تسیں تے دائی دے پیسے دینے ہونے اجے۔ اینے چھلے آ اج، اینی غربت چلن ڈئی، اک نیانا ہو جے اوہدے پیسے نہیں دتے جاندے، تسیں 160 جے۔ پنڈ دا لمبڑدار آ ساڈے کول آ۔ اوئے ہوئے، اچھا، کیہڑے پنڈ چ نیر پایا تسیں؟ کیہڑے پنڈ دا رہن والا؟ سلوینتر روڈ تے آ۔ کتھے؟ سلوینتر روڈ۔ ایدھروں گڑھ مہاراجہ توں آئیے نا۔ اچھا۔ تے پنکی پنہار ول دی۔ توں ناں وی عجیب عجیب لے رہیا سی بھائی۔ نتھیا گلی توں اگے آ۔ کیہڑی گلی؟ نتھیا گلی۔ او بھائی، کتھوں آیا توں؟ جن تے نہیں، تیرے ورگا شیو کراؤندے غائب ہو جاندا ہوندا۔ جدوں ویکھدا نا اینڈ والی شیو رہ گئی، اودوں پیسے دین مارا ہو جاندا۔ ایسی کوئی گل نہیں، اسیں پیسے دے کے جاواں گے۔ او بھائی، پیسے تے تسیں تاں دیوو گے، تہاڈا کم۔ او تیرا بھلا پے جے۔ اچھا، باہروں ایداں ای لگدا وا کہ انجن کھولن لگا میں۔ لیکن بھائی، کم کراں گے، روپیہ لگنا 2000 تہاڈا۔ او یار، توں بھاویں 300 لے، میں پیسے دین لگا نہیں گھبراندا۔ او 300 کاہدا، بتک لین آیا میرے کول توں؟ 300 کاہدا بھائی؟ ایتھے بتک 300 دی آ۔ او 400 روپے دی تے شیو کری دی اے بھائی نا، کیہڑے دور چ بھجے پھردے او؟ نہیں۔ تسیں ساری عمر پاوے نال شیشہ لا کے بہہ کے شیو کیتی اے۔ ایہہ حمام آ بھائی نا۔ گل پتا کی آ؟ ہاں جی۔ تسیں گاہک نال پیار کرو گے نا، دوبارہ فیر گاہک تہاڈے چل کے آپ آئے گا۔ اسیں نہیں پیار کرنے، اسیں چنڈاں مار کے شیو کرنی، اسیں نہیں پیار کرنا تینوں۔ توں چنڈ مار، اسیں 160 بھرا واں، دو دو ہتھ آ۔ او 160 نوں وی توں چنڈاں پوا دینیاں، توں کلا کھا لا، چنگا رہ جائیں گا۔ میرے کول وی اینا ٹائم نہیں ہیگا، میں دوجے گاہکاں دا وی کم کرنا وا۔ ہن میں تہانوں کٹن چڑھوں ساریاں نوں۔ ایس مار کٹائی اپنے کول رکھ۔ مار کٹائی رکھ اپنے کول۔ توں اس طرح کر، تیرے کول سائیکل ہیگا؟ ہاں جی، ہیگا۔ توں سدھا جا ساڈے ڈیرے۔ اوتھوں تھوڑیاں لکڑاں چک کے پانی تاں گرم کر۔ او پانی گرم نہیں کرنا اوئے۔ آ میں شاور مار کے تیرا سارا ای کلر لاہ دینا۔ میں کہندا وی کپڑے نہ خراب ہو جائے، توں رنگ چھڈنا۔ ایہہ تے پہلا لیل چڑھنا نا جدوں تیرے ایداں کر کے میں فیشل دا، تے بھائی نے ایہہ پہلا جیہڑا لیل چڑھدے تیرا اتلا مال لہہ جانا سارا۔ ایہہ کتے تھلوں نکلنا توں۔ تیری مہربانی آ، پانی گرم کر دے، میں شادی توں لیٹ ہو رہیا۔ او پانی گرم نہیں ہونا بھائی، او کیہڑی گلوں پانی گرم کر دیواں تینوں میں؟ چاچے نے اونی دیر گھوڑی نہیں بہنا جنی دیر تک میں نہیں جانا۔ میرا چاچے نال پیار بڑا۔ توں ایڈاں کر، اوہنوں رنگ والی گھوڑی تے چڑھ دو، اوہدے نصیباں چ نہیں اوہ دوجی گھوڑی تے چڑھے۔ ویاہ والی گھوڑی تہاڈے نصیباں چ نہیں۔ ایہہ جیہڑیاں نو نو شادیاں پئیاں، توں گل ای سناؤن ڈیا سانوں۔ تے تیرے ورگے دا اک ای ہو جے، بڑی گل آ۔ ایڈے کتے ویاہ۔ پا رہیا۔ وادھے کاہدا پا رہیا توں، ہیں؟ کاہدا وادھے پا رہیا؟ آ میں پھٹکڑی مار کے سارے نصیباں تیرے درد نہیں ہونی ساری عمر، ایسی پھٹکڑی مارنی تیرے میں دماغ چ۔ جاؤ، اٹھو، نہاؤ پہلوں۔ او پلیت آ اوئے، ایویں ہتھ ماری جانا شیواں۔ جاؤ بھائی، نہا لو پہلوں۔ گرم کر ہن، میرا نا دماغ گھم گیا۔ خدا دا واسطہ، دکان مکھیاں نال بھر جانی، اٹھ کے نہا لو۔ نہا لو اٹھ کے، جاؤ۔ میرا دماغ گھم گیا۔ ایہہ گھم ای جانا، جدوں گرم پانی پینا تے سارا گھم جانا۔ جاؤ ٹھنڈے نال نہاؤ، اٹھو تاں، اٹھو۔ میں ایتھوں ٹھنڈے پانی نال نہا جاں، گھر میرے لڑائی پے جے، میری گل طلاق تک پہنچ جائے، بلے او تیرے۔ اوہ کیہڑی ایسی عورت اے جیہڑی تینوں کہندی گرم پانی نال؟ توں چھلا نہاؤن لگا؟ کیہڑی گلوں گرم پانی نال نہاؤن لگا توں؟ اپنی زبان نوں نہ لگام دے۔ تمیز نال تینوں میں رہواں، سمجھ آئی نا؟ گاہک آ تے گاہک بن کے کم کرا، سمجھ آئی نا؟ تولیے وی چھوٹے چھوٹے رکھے آ۔ او کسے چیز نوں ہتھ نہ لا اوئے، کہ میں لوکاں دے منہ تے لاؤنا جیہنوں توں ہتھ لائی جانا۔ ایہہ لوکاں دی شیو کر کے اسیں ماری دا، ایہناں ہزار صاف کری دے اسیں۔ چلو اٹھو تاں، کی ہویا؟ ایہہ کیہدا چکیا ای اے؟ بھائی نے بندے بندے نہ سدیو، میں کلے دی شیو کرنی۔ السلام علیکم جی۔ سلام وی ساڈے طرح ای لیندے آ۔ بھا بھولے۔ ہیں؟ اوئے آہ کہندا پانی نہیں اسیں گرم کردے۔ اوہ کہندا ٹھنڈے پانی نال نہاؤ، ٹھنڈے پانی نال نہاؤن نال اپنے گھر چ لڑائی پیندی آ۔ تینوں پتا باجی تیری فیر چھڈواں چمٹا ماردی آ۔ ہن وقت نہیں ہیگا اسیں چمٹے کھائیے۔ ہن چمٹے کھائیے، شادی تے جائیے، چاچا اوتھے کبا ہویا بیٹھا۔ توں وی تے چھڈواں چمٹا کھا کے بھابی دا زور لوانا، کھلو کے موراں چ کھا لیا کر، اک ادھا اوہنے مارنا ہوندا۔ تے آہ حمام والا میرے سر چڑھی جان ڈیا، میں اوہنوں کہن وی ڈیا، میں کہیا پنڈ دا لمبڑدار ساڈے کول آ، اسیں ٹھنڈے پانی نال نہیں نہاندے۔ کی فیر ٹھنڈے پانی نال نہا لاں؟ اوتھوں پائیا امرود لیا فیر۔ اوہ کیہڑی گلوں؟ امرود کی کرنے آ؟ جدوں اسیں امرود کھا کے نہاؤنے آں نا، اچھا۔ فیر بھاویں ٹھنڈے نال نہا لئیے یا تتے نال نہا لئیے۔ فیر ساڈے لڑائی نہیں پیندی۔ او ہن بھائی، امرود تیرے واسطے میں کتھوں لے کے، میں حمام چھڈ کے امرود لین چل جاواں تیرے واسطے؟ میں اونی دیر نہا لینا، توں امرود لے آ۔ او توں اٹھ کے نہا بھائی، اٹھ، تینوں تولیہ۔ اچھا، تولیہ دواں یا مطلب بورے نال صاف کریں گا اپنے آپ نوں؟ بورے وی پئے ساکھو باہر۔ ایتھے بلی چھڈن وی جانا، تسیں بورے رکھے آ؟ او بھائی، بورے رکھے آ، جیہڑا سامان سمون پائی دا نا، اوہ بوریاں دے وچ ای لے کے آئی دا اسیں۔ آہ کولا، لکڑ، ایہہ اوہ، سردیاں سارا کجھ اسیں بورے چ لے کے آؤندے آں۔ اوہدے نال پنڈا تیرا بہت سوہنا صاف ہونا۔ ویسے اسیں 200 لینے، تیرے کول 300 لواں گے، کیونکہ پانی کافی لگنا وا۔ روپئیے تینوں دیاں گا 20۔ کنے؟ تے ڈبے پاؤنے میں صرف 150، 200 اتے۔ او بھاجی، 150 دا تے صابن آ، 20 روپئیے میں کی کرنے آ؟ میں کیہڑا اس طرح لاؤندے لاؤندے کھا جانا۔ توں کھاویں، تیری اندروں وی دھوائی ہون والی آ، غرارے وغیرہ کریں، تھوڑا جیہا صابن کھا کے نا گرم پانی اپنے اندر وی سٹیں تھوڑا جیہا۔ چلو اٹھو، اٹھو، نہاؤ، اٹھو، اٹھو، اٹھو۔ روپئیے تینوں دیاں گے 15۔ او توں 5 روپئیے گھٹائی کیوں جانا، منگن والا تینوں توں؟ او 10، 20 روپئیے، او کون لیندا 20 روپئیے بھائی؟ کی ہویا تینوں؟ پنڈ دا لمبڑدار آ ساڈے کول۔ او لمبڑدار آ، مینوں نہیں لگدا پنڈ دا تیرے کول۔ ایہہ لمبڑدار نے تینوں پھڑیا لگدا، توں ہو گیا پاگل۔ لمبڑدار آ تیرے کول پنڈ دا، تے گھر کھرا ای ہے نہیں تیرے نہاؤن نوں، شاباش اے۔ شادی دی وجہ توں آئے آں، رش ہویا، پورا پنڈ اوتھے نہا رہیا ساڈے ایس ٹائم۔ اینا پلیت آ پنڈ کہ سارے اکو دن ای نہائی جاندے۔ شادی تے جانا، پلیت تسیں آ، شکلوں ای لگدا توں پلیت آ۔ او جا بھائی، اوتھے ٹبی لا، فیر تیری فیشل کردے آں، اٹھ تاں۔ گرم آ۔ اوئے گرم نہیں اوئے، اوئے گرم نہیں گا۔ اوئے میرے ابو فوت ہوئے آ، تمیز نال۔ ابو فوت ہوئے؟ میرے ابو فوت ہوئے آ، تمیز نال۔ تے میں کی کراں، میں مارے آ؟ اوہ وی ٹھنڈے پانی نال نہاتے سی تے کیا ہو گیا؟ او تیری مہربانی، فیر آہ قتل ساڈے تے نہ پائیں، تیری مہربانی، میں نہیں تینوں نہوا سکدا۔ گل آ۔ تیری تے لاش بڑی مشکل نکلنی کھرے۔ 12 روپے لے لا، گرم کر دے۔ او 12، او بھائی، میں پانی گرم نہیں کرنا، کم کراؤنا تے ٹھنڈے نال نہا، بعد چ تیری فیشل کراں گا۔ پانی پونی میں نہیں گرم کرنا، اٹھ ایتھوں، چل۔ او جا کتے گاہکاں نوں ویہن دے۔ بیڑا غرق کر دتا پھڑ کے۔ 1.5 گھنٹے دے ایہنے دو گاہک بھگتا دینے سی میں۔ جیہڑے دکاندار ہوندے نا، اوہ گاہک نال پیار کردے آ۔ چلو ٹھیک اے، میں تیرے کول نہیں نہاؤندا، میں تیرے کول نہیں فیشل کراؤندا۔ اچھا۔ تھوڑی جیہی کریم دے، میں تے شادی تے جاواں۔ کیہڑی کریم؟ کیہڑی کریم؟ ایتھے کریم، اوئے ایتھے بیلچے بھر بھر لگنی کریم، اینی کریم ساکو ہے نہیں۔ پاؤڈر دے تھوڑا جیہا۔ ہے نہیں پاؤڈر، جا، اوتھے جا نہا پہلاں۔ میں نہیں نہاؤنا ہن، ٹائم گیا۔ سر کھادا توں 2 گھنٹے میرا، نہ توں پانی گرم کردا، نہ توں فیشل کردا۔ او گرمیاں چ پانی، او پکھے چلن ڈئے، تیری مت نہیں وجی۔ آ ویکھ اوئے، کریم دے تھوڑی جیہی، راہ لیلا، میں لا کے جاواں۔ او چل، ایڈی کریم توں کتے۔ اوئے رب دیندیاں نوں دیندا ای اوئے۔ او نہیں، اسیں نہیں دیندے تینوں، تینوں نہیں دینا اسیں۔ بیڑا غرق ہو گیا، ایتھے گرم پانی نال نہانا توں۔ ٹھیک آ، ساڈی بددعا اے۔ توں گھر جاویں، تیری بڈھی کہوے، "بھائی آ گئے اوہ کم توں۔" او جا دفع ہو، اوئے چل۔ توں دفع ہوئے۔ آ چل۔ بیڑا غرق ہو جاوے تیرا۔ اوئے تمیز نال۔ کتھوں آ گیا کلہنا جیہا، انے دا کم نہیں کرایا، ایویں دماغ کھائی جاندا توں میرا۔ روندے دکانداری نوں اوتھے۔ کاہدی روندے دکاندار نوں، ہیں؟ دولے شاہ دا چوہا لے کے مارکیٹاں منگو۔ منگو۔ بیڑا غرق ہو جاوے تیرا کتے۔ چنڈ مار نی تیرے۔ اوئے باہر ہو کتے، مکھیاں کٹھیاں ہوئیاں، باہر ہو۔ مینوں دھکا نہیں، میں آپے چلیا۔ آپے چلیا توں۔ بیڑا غرق، روندا کم کراؤن نوں۔ ویہلے ایہدے واسطے لے 1.5 گھنٹہ لا تا، پانی گرم کرو گا تے نہاؤنا۔ وی تیرے کلے واسطے ہن 4000 دا بالن سٹا لواں میں۔